شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا، انت حساب نہ کوئی۔ پیارے ویکھن والیو، پیر وارث شاہ سید دے دربار دی حاضری دے دوران سانوں دربار دے وچ ہی واقع پیر وارث شاہ لائبریری دے وزٹ دا وی موقع ملیا۔ پیر وارث شاہ لائبریری دے وچ جنڈیالہ شیر خان دے اک بڑے خوبصورت مصور تے خطاط اقبال پرنس دیاں خطاطی دے نمونہ جات دے اتے مبنی تصاویر تے نوادرات، اوہ وی ویکھن دا سانوں شرف حاصل ہویا۔ آؤ تہانوں وی ایہہ ساریاں چیزاں وکھائیے۔ ورد کیجے پیر وارث شاہ سید دے دربار شریف دی عقبی جانب، یعنی پچھلے پاسے، پیر وارث شاہ میموریل لائبریری ہے۔ اس لائبریری دے وچ سید دیاں تصنیفات، اوہناں دیاں لکھتاں تے موجود ہے ہی نیں۔ اوہناں دے دور دے پنجاب دے جیہڑی لوک رہتل سی، جیہڑی اس دور دی وسوں سی، اودوں لوکاں دے روزمرہ استعمال دے وچ آؤن والیاں جیہڑیاں چیزاں سن، جیہڑیاں کہ اج کل انٹیک بن چکیاں نیں، اوہناں نوں وی بڑی خوبصورتی دے نال لائبریری دے وچ اک وڈے کمرے دے وچ سجایا گیا ہویا ہے۔ روزمرہ ورتوں دیاں ایہناں چیزاں توں علاوہ جنڈیالہ شیر خان، جیہڑا کہ پیر وارث شاہ دا ہی گراں ہے، اسے پنڈ دا اک بڑا ٹیلنٹڈ مصور ہے، جنہاں دا ناں دسیا گیا ہے اقبال پرنس۔ اوہناں دے پیر وارث شاہ دے مصرعیاں دے اتے مبنی خطاطی دے بڑے ہی خوبصورت انٹیک نمونہ جات جیہڑے نیں، اوہ وی اک کمرے دے وچ سجائے گئے ہوئے نیں۔ تسی دیکھ رہے ہو کہ چارے یار رسول دے چار گوہر، سبھا اک تھیں اک چڑھیندڑے نیں۔ یعنی حضرت ابوبکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی پاک، اوہناں دے بارے چ، نبی پاک دے چارے جیہڑے صحابہ کبار نیں، اوہناں دے بارے پیر وارث شاہ دا ایہہ شعر ہے۔ اگے پیر وارث شاہ سرکار دا دوسرا شعر ہے، اوہدی وی بڑی خوبصورت خطاطی کیتی گئی ہوئی ہے اور اک بندے دی وچ تصویر ہے جیہدے کہ ہونٹاں دے وچ اک جندرا لگا ہویا ہے، اک تالا لگا ہویا ہے، لاک ہوئے نیں ہونٹ۔ اوہدے اتے وارث شاہ دا جگ مشہور مصرع لکھیا ہے، وارث شاہ نہ بھیت صندوق کھلے، بھاویں جند دا جندرا ٹٹ جاوے۔ اس توں اگے اسی ویکھنے آں کہ پیر وارث شاہ سید ہوری جیہڑے نیں، اوہناں دا اک کلام دا اک ہور شاہکار بڑا ہی پیارا، اوہ ایہہ وے کہ وارث شاہ اس خواب سرائے اندر، کئی واجڑے گئے وجا میاں۔ وارث شاہ دے کلام دی ایہہ خصوصیت ہے کہ حضور وارث شاہ جس ویلے اپنا اک منظوم قطعہ، اک شعری ٹکڑا ختم کردے نیں تے آخری مقطعے دے مصرعے دے وچ جتھے اوہ اپنا ناں استعمال کردے نیں، اپنا تخلص استعمال کردے نیں، وارث شاہ جیہدے وچ لیاؤندے نیں اس مصرعے چ، اس مصرعے نوں پیر وارث شاہ سید نے اپنی حکمت و دانش دے نال یونیورسل ٹروتھ بنا دتا ہے۔ یعنی جیہڑا وی مصرع ایسا آیا ہے جیہدے وچ وارث شاہ دا ناں آیا ہے، اوہ مصرع فیر اک ضرب المثل بن گیا ہے۔ سید وارث شاہ نے اوہدے وچ جوہر دکھا دتے نیں اپنی حکمت دے، اپنی دانش دے۔ جی کیونکہ ایہہ مصرع ہے، وارث شاہ اس خواب سرائے اندر، کئی واجڑے گئے وجا میاں۔ اودوں اگے فیر اک مصرع جیہڑا کہ بڑا ہی مت بھریا ہے۔ اوہدے چ سید لکھدے نیں کہ منتر کیل نہ جانیے ڈومنے دا، ایویں ستڑے ناگ نہ چھیڑیے نی۔ یعنی جدوں تینوں کسے گل نوں، کسے سیاپے نال نپٹن دا، کسے مشکل دے حل دا ول نہیں نا آؤندا، تے فیر اس مشکل دے وچ کدی نہ کدیں۔ اودوں اگے ویکھو تسی، کڈا خوبصورت اور کڈا مت بھریا ایہہ وی مصرع ہے کہ جدوں رب اعمال دی خبر پچھی، ہتھ پیر گواہیاں کہن گے وے۔ ایہہ نبی پاک دی حدیث پاک جیہڑی ہے، اوہدا ترجمہ اس مصرعے چ کیتا ہے پیر وارث شاہ سید نے کہ بندیا، جدوں روز قیامت تیرے اعمالاں دی پچھ گچھ ہونی ہے تے توں پیا مکریں بھاویں، لیکن تیرے ہتھ پیر اوہناں بد عملیاں دے گواہ بن جان گے جیہڑیاں توں اپنے وقت چ کیتیاں ہون گیاں۔ اگے فیر اک مصرع ہے جیہدے وچ وارث شاہ ہوراں اپنا نام ورتیا ہے۔ تے مصرع ویکھو، کی لفظاں دے پھل کھڑا چھڈے نیں۔ لکھدے نیں کہ وارث شاہ نہ دبیے موتیاں نوں، پھل اگ دے وچ نہ ساڑیے نی۔ اگے فرماندے نیں اپنی حکمت و دانش بارے، اپنی دانائی بارے۔ اپنی سوجھ تے اپنی دانش دی گل کردیاں ہویاں اپنے اک مصرعے دے وچ وارث شاہ لکھدے نیں کہ لوکی چھاندے بھنگ تے شربتاں نوں، اسی آدمی نظر وچ چھاننے آں۔ اس توں اگے فرماندے نیں کہ وارث شاہ میاں تیرا علم ہویا مشہور وچ جن تے انس طیریں، یعنی جناں چ، انساناں دے وچ تے پرندیاں دے وچ وی۔ طیریں دا مطلب طیور توں لیا کہ پرندیاں دے وچ وی تیرا علم جیہڑا مشہور ہویا، اور اوتھے وی تیرے علم دیاں گلاں تے باتاں ہوئیاں نیں، اوتھے وی تیری شعری عظمت دیاں کہانیاں پئیاں نیں۔ اگلا جیہڑا ہے، اوہدے وچ اپنی کم مائیگی دا اظہار ایڈی خوبصورتی نال کردے نیں پئے، فرماندے نیں کہ افسوس مینوں اپنی ناقصی دا، افسوس مینوں اپنی ناقصی دا، گناہگاراں نوں حشر دے سور دا اے۔ پیارے ویکھن والیو، اسی حضور پیر وارث شاہ دے دربار شریف دے وچ جیہڑی اوہناں دی لائبریری اے، وارث شاہ میموریل لائبریری، اس لائبریری دے وچ بیٹھے آں۔ میں تہاڈی خدمت چ ایہہ عرض کرنا چاہنا کہ ہیر پیر وارث شاہ سید توں پہلے وی مختلف مصنفین نے رقم کیتی۔ سب توں پہلی ہیر آکھدے نیں بھئی دمودر اروڑا ناں دے اک ہندو نے لکھی سی۔ اس توں بعد اک مسلم رائٹر شاہ جہان مقبل نے وی بڑی اچھی ہیر لکھی، اور اوہدی ہیر دے اکثر مصرعے اور اشعار جیہڑے نیں، اوہ حضور پیر وارث شاہ دی ہیر دے نال لگا وی کھاندے نیں۔ لیکن جدوں پیر وارث شاہ ہوراں ہیر لکھی تے بابا پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر رحمت اللہ تعالیٰ علیہ آکھدے نیں کہ وارث شاہ سید نے ہیر لکھ کے ہیر رانجھے کولوں کھوہ لئی۔ ہن جدوں وی کتے پڑ بجھا ہوندا ہے یا کتے کوئی گائک، کوئی مغنی گا رہیا ہوندا نیں، ہیر پڑھ رہیا ہوندا نیں، تے اوہناں نوں کدی کسے ایہہ نہیں آکھیا بھئی ہیر رانجھے دی سنا۔ جیہڑا وی فرمائش کردا ہے، جیہڑا کوئی منگ کردا ہے، اوہ ایہو ہی آکھدا ہے بھئی پیر وارث شاہ ہوراں دی ہیر سناؤ۔ حضور پیر وارث شاہ اپنے کلام وچ ایہہ فرماندے نیں، یاراں سانوں آن سوال کیتا، قصہ ہیر دا نواں بنائیے جی۔ اس پریم دی جھوک دا سب قصہ جیبھ سوہنی نال سنائیے جی۔ تے اگوں لکھدے نیں بھئی حکم من کے سجناں پیاریاں دا، قصہ عجب بہار دا جوڑیا اے، فقرہ جوڑ کے خوب درست کیتا، نواں پھل گلاب دا توڑیا اے۔ کوئی دغا نہیں کیتا وانگ چوراں، دن دیویاں جندرا توڑیا اے۔ ڈبہ ایس وجود کلبوت والا، اساں لاہ سرپوش اکھوڑیا اے۔ تے اپنی خوبصورت تصنیف دے اتے مان کردیاں ہویاں لکھدے نیں بھئی ہوراں شاعراں چکیاں چوتیاں نیں، گلا پیٹھا اے وچ کھراس دے میں۔ سمجھ لین لوکی ہوش غور کر کے، بھیت رکھیا وچ لباس دے میں۔ پیارے ناظرین، ایہہ جیہڑی وارث شاہ دے دربار شریف دے اتے وارث شاہ میموریل لائبریری اے، اوہدے وچ شیشے دے اک باکس دے وچ اک وارث شاہ سید دے ہتھ دا لکھیا ہویا اوہناں دی ہیر وارث شاہ دا قلمی نسخہ وی موجود اے، جیہدے بارے دے وچ ایہہ دعویٰ کیتا جا رہیا اے کہ ایہہ اصل نسخہ جیہڑا اے اوہ تے لاہور عجائب گھر دے وچ محفوظ اے، جدوں کہ اوہدا ایہہ عکس جیہڑا، یعنی اوہدی فوٹو کاپی جیہڑی اے، اوہ وارث شاہ میموریل کمیٹی نے نور محمد حجام ہوراں کولوں چونیاں توں خریدی۔ اصل کتاب عجائب گھر لاہور دے وچ محفوظ اے اور اوہدا قلمی نسخہ جیہڑا سی، اوہدا عکس جیہڑا اے، اوہ ایہہ اسی تہاڈی خدمت وچ پیش کر رہے آں۔ ایہہ دیکھ لو، پیر وارث شاہ نے ہتھ نال اک لکھی ٹھٹھہ جات دی مسجد دے وچ بیٹھ کے۔ اور پیر وارث شاہ سید دا رسم الخط دیکھو تسی کنا خوبصورت اے۔ پیارے ویکھن والیو، اساں تہانوں پیر وارث شاہ سید میموریل لائبریری دا وزٹ کروایا۔ سانوں یقین اے کہ اس عظیم کیوی دے نال منسلک جیہڑیاں ایتھے چیزاں، جیہڑے نوادرات پئے سن، اوہناں نوں ویکھ کے تہاڈا علمی سیرابی دا اک خوبصورت سامان ہویا ہووے گا۔ ایہدے نال ای تہاڈے کولوں اجازت چاہواں گے۔ ہلا وی یار حوالے رب دے تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔